ایسی تقریرا سن کے بعد تبصرہ نہیں کرنا، اے میری گل ہمیشہ یاد رکھنا، دین دے کم ہوتے جڑا تبصرہ کرنا ہے نا، صحابہ میدان او دے شہید ہوئے نا، تے منافق ڈیڑھ میل تو واپس چلے گئے، تے کہن لگے الذین قالوا لاخوانہم وقعدوا لو اطاعونا ما قتلوا، منافق کہن لگے واہ اسی راستے جو نہیں سے موڑا ہے، انہاں نو کنے کہ اسی حضور نہ میدان او دے جان تے نہ مرنا ہی سی، اے گل یاد رکھنا، تے رب نے فرمایا قل فادروا عن انفسکم الموت، میرے حبیب تسی اعلان فرماؤ کہ تہاڈے اگے جدوں موت آئی تسی ہاتھ رکھ لینا، کیوں جی جڑے واپس آئے تے قیامت تک انہاں تے لانتا پیاں، تے جڑے حضور دے سامنے کھڑ کے کٹے صدیاں بعد وی اج انہاں دا نام لے کے تسی تڑپ نہیں رہے، کسے دیندار دی دینداری اتے اعتراض کرنا، میں پورا جڑا قرآن و حدیث دا مطالعہ کیتا ہے منافق دا کم ہے، ہاں جی صحابہ اتے اعتراض منافقا کیتا، باقی حضرت طلحہ دا ہاتھ جڑا نا او شل ہو گیا ختم ہو گیا، تے قیس بن عاظم کہندن تابعین کہندن رہے تو یدا طلحہ ابن عبید اللہ ہے، فرمایا میں طلحہ بن عبید اللہ دا ہاتھ ویکھیا شلا بالکل ختم ہو چکے سی، کی کیتا وقا بہن نبی یوم احدن، فرمایا اپنے نبی کا دفاع کرتے کرتے اپنا ہاتھ اڑا دیا تھا، ہاتھ شل ہویا ہووے اودی تعریف کوئی نہیں کردا، لیکن ہاتھ ہووے رسول اللہ تے قربان ہو جائے تے پھر قیامت تک اس ہاتھ دی بھی تعریف ہوندی، واہ ہتھا واہ تو حضور تے قربان ہوئے، کیوں جی بس اتنی گل ہے، اے مودی گاں دا موتر پین والا، ایدی جنہ ہلوانیاں جو نسل چ ایوے نا مودی، پتہ ہے ایدی پیچھے تاریخ کی وے، محمود غزنوی دے گھوڑے جدوں آندے سن نا برے صغیر اچ ایدی دادیاں نانیاں دے حمل ڈھہ پوندے سن، کون آیا کہندا غزنوی آیا اور کون آیا، اے انہاں دی نسل چ اج سانو تاڑن تانے دیندا کہ میں ہندوس پاکستان کے اندر حملہ کر دوں گا، میں کہ پتر کر کے تے ویکھ یکا، ہاں جی تیرے یار اور انہاں یاراں تو ویکھ کے حملہ کرنا، تینوں پتہ نہیں غزنوی دی وارث بیٹھے نے تے پتر، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا